أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے. دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے. سورج چند ستارے اس دے
رنگ برنگ نظارے اس دے وچ زمین اناج اگائے انوکھے کم نے سارے اس دے رحمت دی برسات ہے پائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر پھر پکارے سونے اللہ نو یونس سات اندھیرے اندر کیویں یار دی جان بچائی کنے اچھی آواز نہ کنے کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دے لائق ریاضت دے لائق وحدت دے لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سان مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو اپنی امت دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور اس دا فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر انہوں سمجھ کے ادن المحبت کر کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میں انتہائی ممنون اور مشکور ہاں اپنے محترم بھائی فاضل نوجوان مقرر شان حضرت مولانا حافظ محمد عمر سلفی صاحب خطیب مسجد ہادہ حافظہ اللہ تعالیٰ دا جنہاں نے میں جیسے گناہگار فقیر طالب علم نو تسا جیسے نیک باکردار اور مومن لوگاں دنال ہم کلام ہونے دا شرف بخشیا اور تسی زیارت فرما رہے ہو اسٹیج دوتے جلوہ افروز نے مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب دے نادم تبلیغ قائد اہل حدیث سفیر عمل محترم جناب حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی، اسی طرح خطیب اسلام حضرت مولانا حافظ محمد صدام ربانی صاحب، مبلغ یورپ حضرت مولانا حافظ شاہد محمود باجوہ صاحب اور دیگر علماء کرام، اللہ تعالیٰ تمام علماء کرام دی حاضری تشریف آوری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ جو تسی احباب بڑی کثرت دے نال تشریف فرماؤ، بڑے ذوق دے نال تشریف فرماؤ، اللہ تھوڑا تشریف لیانا بھی اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ جو اچھی آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو استوی اچھی آواز نال آکھے اللہ انہوں اسے سال نصیب فرمائے۔ جو استوی بلند آواز نال پورے ذوق دے نال آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے، ایسے سال نصیب فرمائے تے کسے دے خرچے جو نصیب فرمائے۔
جلسہ دے شروع نہیں ہوا تسی پہلے ستے ہو اس طرح جی 3 دن دی کانفرنس ہے اللہ دے بندے ہوش کرو ذرا اپنے پر پھنجو تو اب میرے تو بعد انشاءاللہ العزیز بڑے ہی عظیم خطباء کرام بڑے جاندار شاندار اور دل نشین خطاب فرمان والے نے اس واسطے ابتدا دے اندر جے تسی سستی دا مدارہ کرو گے تو پوری کانفرنس دے اندر تسی کچھ لے کے نہیں جا سکو گے اس واسطے تشریف لے آئے ہو اللہ قبول فرمائے تے کچھ لے کے جایا جے کچھ حاصل کر کے جایا جے فقیران دیاں گلاں تے ماڑیاں ہی نے لیکن تسی تشریف فرماؤ اللہ دی رضا واسطے اس واسطے کو ماڑا بندہ بھی ٹھے چڑھ جائے تو دی بھی گل سن لینی چاہیے وہ دی گل سن لینی چاہیے ایکو سپیکر دی بند کرے تو اڈی نہیں بے شک کچھ ہی بول لو اور کوئی بندہ خطیب ماڑا ٹھے چڑھ جائے تو دی گل سننی چاہیے کسی دی بھی گل چنگی لگ سکتی اس واسطے توجہ فرمائیے میں انشاءاللہ العزیز بڑے مختصر وقت دے اندر اپنے خیالات کا اظہار فرماواں گا پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے ایک وعد فرمایا آپ دی سیرت دا ابتدائی باب ہے کہ آپ نے اعلان کیتا قولوا لا الہ الا اللہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے دعوت ہی دیتی ہے پہلی دعوت اور پہلی تقریر دے اندر میں اسے دعوت و گل شروع کرنا چاہنا پوری توجہ فرمائیے آج دے دور دے اندر لوگ پریشان ہیں کوئی بندہ جناب ہاتھ دے چھلا پا کے اس بات دی امید لائی بیٹھا ہے اے دے اندر بڑیاں برکتاں نے کوئی مندری پا کے پتھر دیتے اپنے یقین رکھی بیٹھا ہے کسے بندے نے سونی گڈی لے کے او دے اگے پیچھے ٹاکیاں بن دیتی ہیں انہاں ٹاکیاں کو امیداں لگا کے بہ رہے ہیں کسے بندے نو اللہ نے سونا مکان عطا کر دیتا ہے اونے او دے اتے ہانڈی پٹھی مندی مار لئیے او دے کلو امیدوار بن گیا کسے نے سونی چھوٹی سونی ماج پنڈا دے آئے ہو دوست تشریف لے آئے ہو لے آ کے اونے جناب پیسے خرچ کے او دے گل دے اندر ٹوٹا جیا خسا بن دیتا ہے کہ یہ مطلب ساریاں چیزاں دا اے وے کہ اینو نظر نہیں لگے گی کسے قسم دا نقصان نہیں ہوئے گا اسی نقصان تو بچ جاواں گے اے ساریاں چیزاں جڑیاں نے اے میرے تیرے واسطے اے بظاہری ٹوٹ کے نظر ہوندے نے لیکن نفع نقصان دا مالک کون ہے ساریاں چیزاں دے اتے اختیار کدا چلدا ہے بیماریاں کون لاندا ہے شفاواں کون لاندا ہے آج لوگ دوریاں اس وجہ تو اختیار کر دینے پہ یقین ایمان کمزور ہو چکی ہے اور ایمان ساڑھا یہ بن گیا ہے کہ فلاں جگہ تے اسی اس واسطے نہیں جاندے کہ وہ ساڑھا مشکل کشاتے حاجت روے بلکہ اسی در در تے جا کے کھے اس واسطے کھانے ہیں کہ ساڑھی رب سندہ کوئی نہیں تے انہ دی رب موڑدہ کوئی نہیں حضرات توجہ فرمائیے میں بڑے اختصار دنال گل سمجھانی ہے اللہ نے انسان نو بڑا اللہ تے اشرف بنایا عقل مند بھی بنایا باشعور بھی بنایا تے زبان والا بھی بنایا تے گل دا رنگ ٹنگ بنان والا بھی بنایا آئیے غور فرمائیے قرآن کی اندر اللہ ذوالجلال والاکرام ہر ایک دی سندہ ہے ہر موقع تے سندہ ہے ہر ویلے سندہ ہے اور او دا کام بھی یہ وے اپنی مخلوق دی سننا تے نو عطا کرنا امام الانبیاء جناب محمد گونج پاجے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا رب العالمین نے فرمایا اے میرے پیارے پیغمبر علیہ السلام تواڈے صحابی تواڈی امت دے لوگ جڑے نے اے تواڈے کولو سوال کر دینے میرے متعلق میرے بارے اندر پوچھ دینے قرآن کی اندر وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ فرمایا سونیا محبوبہ جدو تواڈے کولو سوال کر دینے میرے متعلق میرے بندے میرے بارے اندر سوال کر دینے پہ انہوں نے کہہ دیو تواڈا رب بڑا ہی قریب ہے تواڈا ایمان جتنا ایمان مضبوط ہوئے گا انہی اللہ تواڈے تو قریب تر قریب ہو جائے گا حضرات توجہ فرمانا کئی بندے بات کر دینے اے ساڑا رب ساڑی تے سندہ ہی نہیں میں کہنا وا اللہ ذوالجلال والاکرام دی طاقت ہے اللہ ذوالجلال والاکرام دی نگاہ
نگاہ دا اگر تو تصور کرنا چاہنا ہے تے رمضان المبارک دے مہینے دے اندر دیکھنا جدو بندہ نہاندیا ہویا پانی دے اندر ڈبکی لگاندا ہے اے دا ایمان شیطان ان نال کہندا ہے پانی پی جا تینوں کون ویندا پیا تو جو فرمایا جے پانی پی جا تینوں کون ویندا پیا اللہ دی قسم پانی دے تہا دے اندر دنیا دی کوئی طاقت نہیں دیکھ دی پئی آج اگر دنیا دے کسے بندے دا انہوں ڈارے اے پانی دی تہا دے اندر انہوں نہیں دیکھ دا پیا لیکن اے بندہ اپنے حلق دے اندروں پانی نہیں اندر گزار دا اندر لے کے نہیں جا رہے وجہ کی ہے اے دا ایمان انہوں دس دا کہ تیرے رب نے تینوں ویکھ لینا ہے تیرا رب جاندا تیرے حلق دے اندر کی اتر دا پیا اللہ دے بندے تیرے حلق دے اندر اترن والی چیز جڑی ہے اگر عرشاں والا رب جاندا تے دیکھ دا پیا تیری زبان دے اوتے آن والے الفاظ تیرا رب کیوں نہ سنے گا تیرا رب تے تیرے اینا قریب ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ فرمایا تیری شارک دے نال وی زیادہ قریب تھوڑی جی آواز بھائی کٹ کر دے تھوڑی آواز کٹ کرو تاکہ انہوں گل دی سمجھ لگے تے منو ہی سمجھ لگے انہوں سمجھ لگ دی توجہ فرمائی ہے میں کو زیادہ بڑکا مار کے جان نہیں چھڑانی میں کوئی مقصد لے کے آیا کوئی گل سمجھانی اس واسطے میں چاہنا تو انہوں گل پڑے پلے پہ میرے واسطے پاوے مشکل ہی ہوئی لیکن میرا مقصد پورا ہو جائے توجہ فرمائی ہے اللہ ذوالجلال والاکرام اپنے بارے اندر اعلان فرمان دینے پہ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اور بندے خدا میں تیری شارک دے نالوی زیادہ قریبا توجہ فرمانا آج اللہ دا بندہ ایمان والا ہو کے اے بات کہنگا کہ میری رب سندہ ہی نہیں میریاں پکارا رب تکرہ نہیں پہنچ دیا میں سوال کرنا چاہنا میں پوچھنا چاہنا اے چھوٹے چھوٹے پرندیاں دی طرف کدی نظرہ ماریاں ہول اے چھوٹی جی چونٹی کدی دے بارے اندر پڑھیا ہوئے کدی دے بارے اندر سنیا ہوئے قرآن دے بارے اندر کی اعلان کردہ پیا اللہ تبارک و تعالی ارشاد فرمان دینے حتی اذا آتو علا واد النمل قالت نملت یا ایوہ النمل دخلو مساکنکم لا یحتمنکم سلیمان و جنودہ وهم لا یشورون فتبسم ضاحکا من قولها وقال رب اوزینی ان اشکر نعمتک التي انعمت علی وعلى والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اس مقام دیتے ایک چونٹی دی گل کیتی ہے آجڑی چونٹی نے حضرت سلیمان علیہ السلام دا لشکر دے کے اور دے کے اپنی چونٹیاں ساتھیاں نو کہہ رہی ہے اپنی روڈا دے اندر داخل ہو جاؤ اور کتے ایسا نہ ہوئے نبی سلیمان علیہ السلام دا لشکر آوے تے تو انو اپنے قدمت لے روند دے وے حضرات چونٹی اللہ دی زمین تے بول دیئے پئی آسمان والے رب نے اس چونٹی دی گل نو سنے ہے تے قرآن دے اندر بیان کر دیتا ہے تیری اسی تو چونٹی نالو قدرے آلاوے تینو تے اللہ ذوالجلال والاکرام نے کتنا بالا بنایا ہے اور ایسے آیتی تفسیر دے اندر حافظ ابن کثیر رحمہ اللہ تعالیٰ نے لکھیا ہے ابن ابی حاتم دے حوالے دے نال حضرت سلیمان علیہ السلام نماز استسقاء واسطے نکلے نے اللہ کو لو بارش دی دعا کرنے واسطے نکلے نے انہاں نے ویکھیا اللہ دی ایک مخلوق ہے چونٹی جڑی ہے اللہ کو لو دعا کر دیے پئی اللہم انی خلق من خلقی کا فتسکین اللہ اسی تیری مخلوق دے اندروں ایک مخلوق اللہ ساڑھے تے بارش نازل کر دے اللہ ذوالجلال والاکرام نے نبی سلیمان علیہ السلام تے وہی فرما دیتی فرمایا میرے نبی ضرورتاں کوئی نہیں اے چونٹی دیاں دعاوانوں سی قبول کر لے آوے اے دے ذریعے توڑے تے بارشاں پھا جان گیا حضرت انسان کی دے در در تے جا رہے آوے آج چونٹیاں دی طرف نظر مار لے آج جڑی چونٹی نے دعاواں کی
کیتیاں نے اللہ ذوالجلال والاکرام دے نبی نے اعلان کر دیتا چلو ساتھیو واپس لیے اللہ دے نبی جی بارش دی دعا کرنوا سے آئے سا آکھیا ہوئے میرے ساتھیو اللہ ذوالجلال والاکرام نے چیوٹی دی دعا قبول کر لئیے اس واسے دی دعا دے نال اللہ ساڑھے تے بارش برسان والا ہے اللہ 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 حضرات جڑا رب چیوٹیاں دی سندہ میری تیری کیوں نہیں سندہ توجہ فرمائیے نبی موسیٰ علیہ السلام نے گل لگے چلانا چاہنا حضرت موسیٰ علیہ السلام نے اللہ ذوالجلال والاکرام دے کلو سوال کیتا اے اللہ سونیاں تیرا امداد کی ہے رزق عطا کرم دا تیرا امداد کی ہے فرمایا میرے نبی موسیٰ تیرے ہاتھ دے اندر کی آسا اللہ پاک فرمان دے تیرے سامنے کی اللہ پتھر ہے فرمایا اپنے آسے نو پتھر تے مار دے اللہ سونیاں پتھر تے مارا گا آسا ٹوڑ جائے گا فرمایا نبی موسیٰ تیری عقل کہیں دیئے اے آسا ٹوڑ جائے گا لیکن میں رب کہہ رہی ہوں جڑا پتھر ہے اے دیتے آسا مارے گا آسا نہیں ٹوٹے گا بلکہ پتھر ٹوڑ جائے گا 1 2 3 4 5 6 7 واری حضرت نبی موسیٰ علیہ السلام نے پتھر دیتے اے آسا مارے ہیں 7 تیمہ ٹوٹ گئی آنے حضرات بڑی توجہ دنال گر سننا تیام دنال اے حضرت موسیٰ علیہ السلام نے دیکھیا اے پتھر دیاں 7 تیمہ ہوئی آنے اے دے اندر ایک چھوٹا جیا کیڑا وے اللہ ذوالجلال والاکرام نے اس پتھر دی تہ دے اندر جڑا کیڑا ہے انہوں کھانوا سے سبد پتہ عطا کر دیتا وے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے وہ کیا تے نبی موسیٰ علیہ السلام حیران اللہ سونیا اے دے اندر سوراخ بھی کوئی نہیں اے دے اندر رستہ بھی کوئی نہیں تے پتھر دی تہ دے اندر کیڑا بھی زندہ سلامت ہے پھر اے دے منہ دے اندر جڑا پتہ ہے او بھی سبز ہے او بھی سرسبز و شداب ہے حالانکہ پتھر دے نیچے آن والی چیز جڑی ہے او دا بھی رنگ تبدیل ہو جاندہ ہے لیکن اے پتھر دے اندر موجود ہے دا رنگ سبز ہے اللہ پاک فرمان دے میرے موسیٰ علیہ السلام جی ذرا کان لاؤ نا اے دیا بولیاں سنو میں جڑی گل سمجھانا چاہنا اللہ ذوالجلال والاکرام عرصے مولا دیتے نے ہر چیز دی ہر مخلوق دی بولی نو سن دینے تے جان دیتے تیان رکھ دینے حضرت موسیٰ علیہ السلام نے کن قریب کیتا ہے ایک کیڑا اپنیاں بولیاں پہ بول دیتے آندہ کیے آندہ سبحان میرانی اہلا و سہلا مرحبا مناظر اسلام سرمایہ اہل حدیث محترم جناب حضرت مولانا سید سبطین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی تشریف لے آئے انشاءاللہ العزیز بڑی جلدی تسی انہاں دے خطاب تو مستفید ہو ماشاءاللہ ماشاءاللہ حضرات توجہ فرمائیے حضرت نبی موسیٰ علیہ السلام نے توجہ بھئی انشاءاللہ العزیز علماء کرام دے پورے تیان الخطابات ہونگے تو اڈی تو میں چاندہ ہی نہیں توجہ فرمائیے حضرت نے ایک اشارہ فرما دیتا ہوں دا مطلب ہے کہ میں ہن تیان نل بول لیکن بزرگ نے انشاءاللہ شفقت فرمان کے جو غلطی کو ہو گئی تھی امید توجہ فرمائیے ویسے تھے آپ صاحب یہ شروع کام ہویا کھانا کھلاؤ حضرت نو میں یہ شروع ہے 10 منٹ ہوئے توجہ فرمائی حضرت نبی موسیٰ علیہ السلام نے منظر دیکھیا اے بھی منظر اللہ تعالیٰ نے نصیب فرمایا میں جیسے گناہگار واسطے یہ بڑی سعادت دی بات ہے کہ علماء کرام دی کھیپ موجود ہے اور میرے ورگے گناہگار فقیر طالب علم نو اللہ ذوالجلال والاکرام نے موقع عطا فرمایا اللہ پاک تمام علماء کرام دے عمرہ دے اندر برکات دا نزول فرمائے اللہ تعالیٰ عزت دے اندر برکت عطا فرمائے اللہ تو آڈے کرا دے اندر بھی اپنی رحمت فرمائے ہولی آمین آکھا جے کہ رحمت ہونے نہ ہو جائے ایڈے ٹلے پہ گئے میں شروع دے اندر کیا سی خطاب بڑے جاندار ہو رہے نے جے تسی صحیح سلامت تاون کرو گے جے ٹلے رہے تھے پھر خطابات اجدے ہی ہونے جویں تسی بول دے توجہ فرمائیے ذرا حضرت نبی موسیٰ علیہ السلام نے دیکھیا ایک کیڑا اپنیاں بولیاں پہ بول داوے اللہ ذوالجلال والاکرام دی قوت سماعت غور کرنا اللہ دی قدرت غور کرنا قرآن پاک دی جڑی آیا کریمہ میں پڑھی ہے اے دے قریب بڑی جلدی میں اپنی گل مکانا چاہنا اللہ
اللہ اللہ حضرت نبی موسیٰ علیہ السلام نے کن لایا، ایک کیڑا بول کے کی آندہ ہے، آندہ سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی، اللہ دی ذات و پاک و ذات ہے جڑی ذات منو دیکھ دیئے پئی، وَيَسْمَعُ کلامی، تے میں اس رب دی تعریف کرنا جڑا رب میری تسبیح کرنو سندہ بھی ہے۔ اور اللہ ذوالجلال والاکرام دے سامنے تسبیح میں کرا تو کرے، اور اسی کہنے اسی فلانے جگہ تے جا کے اوتے جا کے ہاڑے پانے تاکہ رب ساڑی سن لوے، انہاں کیڑیاں مکوڑیاں دی طرف دیکھ لینا، اپنے رب دیاں تسبیحاں تعریفاں کرنے نے پتھراں دیاں تیماں دے اندر، اور اللہ ذوالجلال والاکرام انہاں دیاں تسبیحاں نو سن دے نے، اور کیڑا اندہ سبحان من یرانی ویسمع کلامی ویرزقنی ولا ینسانی، اور پاک او ذات جڑی ذات میری کلام نو سن دیئے، منو ویکھ دی بھی ہے، اور صرف سن دی ہوئی نہیں ویکھ دی ہوئی نہیں بلکہ منو رزق بھی عطا کر دیئے تے منو کدی پھل دی بھی نہیں۔ اللہ اللہ اللہ، کائنات دے لوگو ہر بندہ ہر انسان جڑا ہر مخلوق جڑی ہے اسے رب دا عطا کیتا ہویا کھا رہی ہے، صرف فرق ہے جڑا بندہ اللہ دیاں زیادہ تعریفاں کردہ، اللہ دیاں زیادہ تسبیحاں کردہ ہے، اللہ ذوالجلال والاکرام نو زیادہ یاد کردہ ہے، اللہ پاک دیاں مہربانیاں ہوندیاں نے، اللہ دی طرف رحمتاں ہوندیاں نے، اللہ دی طرف آسانیاں ہو جاندیاں نے، اور انسان تے حیوان او دا کھا کے پل دے، ہواواں وچ اڑ دے، زمین تے چل دے، آ پانیاں دے وچ مخلوق وس دی، بنا ہتھاں پیراں مچھی تیز نس دی، پانی دے وسے بے وقو وق سکلا، گنتی تو بار دنگ رہن اکلا، اوے ڈڈو کچھو کے کڑے نہری وس دے، پانی اچ کھیڑ دے تے پیری نس دے، گوہ سپا سانے زمین لب لئی، گوہ سپا سانے زمین لب لئی، کھڈا چر ایسی تسکین لب لئی، اللہ جانے او کتو کھاندے پیندے نے، پتہ نہیں او کڈے سکھا نال جیندے نے۔ ایک ہور بھی سنو ہاں مثال مومنو، دسا اللہ پاک دا کمال مومنو، اور لکڑا چکون تے سیوخ پال دی، کیڑی ذات ہوتے دانا پانی کال دی، ہاتھی رچ بندر آوارا ویکھ لو، کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو، اور لومبڑا تے سیانے جے پائیاں کوٹیاں، او بھی تے او کاندے یارو رج روٹیاں۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ انسان ہو کے بات کہندہ کہ میری رب سندہ نہیں، اس واسطے منو غیران تے در تے جانا پہندہ ہے۔ اللہ دے بندے اگر چھوٹیاں چھوٹیاں کیڑیاں مکوڑیاں دی اللہ ذوالجلال والاکرام سندہ تے تیری میری کیوں نہیں سندہ؟ حضرات اگلی گل میں پیش کرنا چاہنا کئی بندے کہندے حضرت جی اسی بڑے گناہگار اسی بڑے خطا کاران، اس واسطے سانو نیک لوگاں تے اللہ دے ولیاں دے کل جانا پہندہ ہے۔ اللہ دے بندے روایت صحیح البخاری دے اندر اختصار دے نال اما جی آسان صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا نے، ایک کالے جی رنگ دی بی بی جڑے مسجد نبی دے اندر مسجد نبی دی صفائی کرنے والی اما جی آسا بیان کر دیا جدو میرے کو لوندی آکے ایک شیر پڑھیا کر دی سی، یوم الوسائی من تاجیب ربنا علا انہو من بلدت الکفر انجانی۔ اللہ ذوالجلال والاکرام دی قدرت دا میں بڑا ہی عجیب منظر دیکھیا، بڑا عجیب منظر دیکھیا جدو اللہ ذوالجلال والاکرام نے منو کفر دی بستی دے اندر آزادیاں عطا فرمایا۔ اما جی ایسا فرماندی ہیں ایک دن سوال کری لیا، اے بی بی بار بار شیر پڑھنی وجہ کی ہے، اے دے اندر آد کی ہے، انہیں آکھا میں کفر دی بستی دے اندر سا، میں کافران دی لونڈی اونا دی نکرانی غلام، ایک دن دی نوی نویلی دلہن جیڑی ہے، اے غسل کرنوا سے جا رہی ہے، انہیں بڑے سرخ رنگ دا پٹکا ہار جیڑا ہے، اے اپنا اتار کے رکھیا ہویا وے، ایسرا چیل آئیے انہوں گوشت
گوشت دا ٹکڑا سمجھ کے اٹھا کے لے گئی ہے اللہ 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 اے جڑے گھر والے نے انہاں نے سختیاں کر دیتیاں نے آندے نے ہوئے نہ ہوئے تیریاں چوریاں نے اے تیریاں شکایتاں نے لہذا جتھوں بھی جس طرح بھی ہو سکدا ہے او ہار واپس دے دے نہیں تے تیرے نال سختیاں کیتیاں جان گیاں حضرات بی بی ہوے جنہیں اجے کلمہ نہیں پڑھیا جنہیں اجے اللہ ذوالجلال والاکرام دی وحدانیت دیاں گواہیاں بھی نہیں دیتیاں اللہ پاک نے انہوں مصیبت دے اندر مبتلا کیتا ہے انہیں اللہ پاک دے سامنے فریاداں کیتیاں اے سختیاں کر دے جا رہے نے ہاتھوں گزر دے جا رہے نے انہیں اپنے رب دے کولو سوال کیتا فریاد کیتی اللہ ذوالجلال والاکرام دے سامنے سوال کیتا یا اللہ تیرے بارے اندر میں جاننی کہ تو کوئی مدد کرنے والی طاقت ہے آج جدو کوئی مظلوم پسند ہے تو دی مدد کرنا وے اللہ میں پریشان ہاں میری مدد فرما دے اللہ ذوالجلال والاکرام نے اے لوگ چوک دی طرف جا رہے نے نا انہوں پریشان کرنے واسطے جا رہے اللہ پاک نے شیل حکم دیتا ہے جڑی ہار لے گئی ہے رب دے حکم دے نال اس چیل نے ہار واپس کر دیتا ہے جڑا بندہ ایمان بھی نہ رکھے او دی کون سندا ہے روایت صحیح بخاری دے اندر جے نہ بولے اجے کون سندا ہے اللہ ذوالجلال والاکرام تے بندہ کلمہ بھی پڑھے تے پھر آ کے میری رب نہیں سندا پھر او دے ایمان دی کمزوری ہے توجہ فرمائیے قرآن دی جڑی میں آیت پڑھی وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ بوجھ بڑا ہے لیکن میں اپنا مضمون مکا دین لگا توجہ فرمائیے اللہ ذوالجلال اے آخری روایت میں پیش کرنی ہے تے سلام پیش کرنا انشاءاللہ ادار کرنا اگلے سال واسطے تے میں اے خواہش ہونی کراں گا حضرت اگے کہ اگلی باری جے جوڑ کٹھا پہ جے تے برائے مہربانی فرمایا جے تھوڑا جا ساڑھے تے صدقہ کر کے لیٹ ہی آ جائے تاکہ ساڑھی گل جڑی ہے اے توجہ نہ سن سکتا سی توجہ نہ کر سکیے اللہ تعالی حضرت شاہ سادے علم دے عمل دے اندر عمر دے اندر برکات دا نزول فرمائے اللہ صحت و تندرستی والی لمبی عمر عطا فرمائے اللہ انہاں دا سایہ سادے سراتے تادیر سلامت فرمائے توجہ فرمائے آخری روایت کئی بندے کہندے جی اسی گناہگار بننے ہیں ساڑھی مندہ کوئی نہیں میں بخاری جو روایت پیش کی تھی ہے جیڑا بندہ اللہ نو نہیں مندہ اللہ او دی بھی سن لیندہ اللہ او دی بھی سن لیندہ تے کئی بندے کہندے یار سانو منگن دا والی نہیں آندہ منگن دی چاہ جی کوئی نہیں منگن دے الفاظ ہی ساڑھے کول کوئی نہیں اس واسطے ساڑھی طاقت ہی نہیں اسی منگ لئیے آئیے توجہ فرمائیے آخری حدیث سے میرا سلام جگہ دے پیر عبد حبیب علیہ السلام دی مجلس ہے آقا علیہ السلام دی مجلس دے اندر صحابہ اکرام تشریف فرمانے انہاں دے اندر ایک چھوٹا جا بچہ ہے جنہاں دا نام حضرت عمیر بن سعد بن عبید بن نعمان انصاری رضی اللہ تعالیٰ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولو انہیں گفتگو سنی ہے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام دی مجلس سے واپس جا رہے ہیں تے جا کے اپنے چاچے دنال گلاں کر داوے اے حضرت جلاس بن سوید رضی اللہ تعالیٰ آجے دل دے اندر نفاق دیاں جڑانے نفاق دی چٹانے یہ جا کے چاچے نال گل کر دے یا اماؤ سمیت الرسول صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام چاچا جی میں اللہ دے پیغمبر علیہ السلام دا کتاب سن کے آیا یخبرنا نساتی اللہ دے پیغمبر علیہ السلام نے قیامت دی گل کیتی ہے کانی اراہا رائی العین اے میں لگدا سی جویں اللہ دے پیغمبر علیہ السلام دے الفاظ دے اندر اینی طاقت اینی قوت ہے کہ قیامت دا منظر ساڑی آنکھاں دے سامنے آگے آوے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا چھوٹا جہا صحابی ہے پوری توجہ دنال گل سننا میں اگر صحیح طریقے سنا بھی نہ سکا تاوی سمجھنا توجہ دنال جڑی میں گل سمجھانا چاہنا وا اللہ دے فضل نال تسی بڑے باشعور بندے جے میری گل نو توجہ نال سنو گے تو انشاءاللہ سمجھ آؤ گے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے اے نقشہ پیش کیتا نا تے چاچے نے بات نو جھٹلا دیتا کہن لگا اللہ دے پیغمبر علیہ السلام اگر سچے نے اسی تے گدیاں دے نال وی پیڑے ہیں نبی علیہ السلام دی نے توہین کر دیتی ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی تحقیر کر دیتی ہے انہیں تنزیہ الفاظ کہہ دیتے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ دا چہرہ سرخ ہو گیا ہے غصے دے اندر آگے اور غصے دے اندر آگے آکے چاچا اس تو پہلے میں تیرے نال بڑا پیار کردا سا میں تیرے نال بڑی محبت کردا سا مینوں تیرے نال بڑی لگن سی سب تو زیادہ محبوب ترین سی تو میرے واسطے تو
محسوس ہے، لیکن تو اللہ دے پیغمبر علیہ السلام دے بارے اندر اے الفاظ کہنے، تیرے الفاظ کہنے جڑے مینوں ناگوار گزرے نے، میرے واسطے انتہائی تکلیف دے ثابت ہوئے نے، اور مینوں ایویں لگدا تو اللہ دی زمین دی اوتے سب تو برا بندہ تو مینوں لگنا پیا، سب تو مبغوض میرے واسطے تو ہو گیا میں۔ اللہ اللہ اللہ، اے حضرت عمر کہن لگے چاچا جی گلاں دو ہی نے، دوواں دے اندروں ایک اختیار کراں گا، یا تواڈی گل نوں چھپا جا اللہ دے پیغمبر علیہ السلام تے اللہ دے نال خیانت کر جا تواڈے نال رشتہ بنا لواں، یا پھر اے جو ہووے اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے جا کے ساریاں گلاں عام کر دیاں، ساریاں تواڈیاں شکایتاں لگا دیواں، اے تُساں جڑی خیانت کیتی اینوں پیش کر دیواں۔ اے چاچا کی آمدہ او لوگو سن لو، اہل حدیث دا موقف یہ ہے جدو اللہ دے پیغمبر علیہ السلام دی اسی آ جاندی ہے اسی سارے رشتے چھڑ سکنے آمنہ دے لال علیہ السلام نو چھڑ سک دے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمان آ جائے، آپ دا کعب دا طریقہ کار آ جائے، اللہ دی قسم ساری کائنات نو چھڑیا سا سکدا ہے، سارے علماء نو چھڑیا جا سکدا ہے، سارے محدثین نو چھوڑیا جا سکدا ہے، سارے احمدی نو چھڑیا جا سکدا ہے، نہیں چھڑیا جا سکدا تے آمنہ دے لال علیہ السلام نو نہیں چھڑیا جا سکدا۔ ایویں یار لوگ ساڑے بارے اندر گلاں کر دینے، سانو تانے دیندے، سانو مینے دیندے نے، اور ساڑے بارے اندر بکواس کر دینے، اسی اللہ دے پیغمبر علیہ السلام نو نہیں مندے۔ کائنات دے لوگوں میرا عقیدہ ہے وے جدو آمنہ دے لال علیہ السلام دی ذات آ جائے یا آپ دی بات آ جائے، آپ دا عمل آ جائے، آپ دا قول آ جائے، اللہ دی قسم اسی ہور کسے ہستی نو من دے، کسے ہور پاسے اسی تلک جوڑ دے، اور سانو دعوت دین والے اسی تے کہی نہیں ہے اگر آقا علیہ السلام جیسا کوئی ہے تے پیش کرو، آپ جیسی ہستی، آپ جیسی ذات، آپ جیسی مضبوط ہستی کوئی ہے تے پیش کرو، اسی تلک جوڑنے واسطے تیار ہے، لیکن پیش نہیں کر سکتے ایسے کہ رب ذوالجلال نے ایسی کوئی ہستی بنائی، ایسی کو ذات آئی، مازات الدہور وما آتینا بمثلہ ہی وَلَقَدْ آتا فَعَجَزْنَا النُّظَرَائِ ہی، مدتاں گزر گئیاں، زمانے بیت گئے، آپ جیسا کوئی نہیں آیا، تے جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا، گج کے بولو کوئی آپ جیسا آ سکدا، کوئی آیا، کوئی آئے گا، تے میری دعوت کی ہے آگے آسون کملی دی چمب مار کے جدیاں راما بڑے ویخ دے رہ گئے، آگے آسون کملی دی چمب مار کے جدیاں راما بڑے ویخ دے رہ گئے، آگو دی چکے حلیمہ نے سرکار نو، آگو دی چکے حلیمہ نے سرکار نو، نہ سنبھالے کھڑے ویخ دے رہ گئے، آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے، نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے، او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے، اکو جیانوں وی گل لا وے میرا نبی، اکالیانوں وی گل لا وے ساڈا نبی، حسن والے کھڑے ویخ دے رہ گئے، آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے۔ توجہ فرمانا، رات معراج دی آسون اقصا گیا، رات معراج دی آسون اقصا گیا، انہوں مسلط کیتا سی رب نے کھڑا، آج امامت کرائے گا میرا نبی،
اج امامت کرائے گا ساڈا نبی انبیاء سارے کھڑے ویکھ دے رہ گئے آگیا سون کملی دی چم مار کے زدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جڈاچی میرے محبوب دی خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جڈاچی میرے محبوب دی نیویاں دا پرونا اے میرا نبی ماڑیاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں والے چڑھے ویکھ دے رہ گئے آگیا سون کملی دی چم مار کے جتیاں راواں بڑے ویکھ دے رہ گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ چاچے نو کہنے لگے چاچا ہن میرا تیرا نبا نہیں ہونا میں اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت دی اندر جا رہا توجہ کریا جڑی نقطے دی گل میں سمجھانی ہے تے چاچا کی آمدہ ہے انتا طفل غر لا یصدقک الناس فقل ما شئتا تو تے چھوٹا جیا بچہ نہ سمجھ بچہ میں تیری کسے گل نہیں سننی تیری کسے گل نہیں مننی جی میں تسی منہ پرانو کر چھڑے میری سن دے ہی نہیں پہ تسی اور میں پیغمبر علیہ السلام دی حدیث پڑھنا پیا تے تسی پھر صدیے اللہ تعالی ہدایت نصیب فرمائے ساڑھے سٹیج ہن جنی دیر تک رہا کو جگت شگت نہ وجہ توجہ ہی نہیں کر دے اللہ تعالیٰ ساڑھے ذوق قرآن و حدیث والے بنا دے سانو پیغمبر علیہ السلام دی حدیث دا احترام نصیب فرما دے توجہ فرمائیے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دا صحابی اللہ دے پیغمبر علیہ السلام دی محبت دے اندر اپنے چاچے نو کی کہہ رہا ہے چاچا جی ان میرا تو آڈا نبا نہیں ہو سکتا تے چاچا کو کی اندہ طفلن سگی انتا طفلن غرن تو ایک نا سمجھیا بچہ میں تیری گل کنے سننی ہے فکل ما شئتا جا جو مردی کہہ لے جنو مردی جا کے کہہ لے اے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ نکلے نے نبی علیہ السلام دی خدمت دی اندر آگے توجہ کرے آجے جڑے بندے کہندے نے سانو گل کرنی نہیں ہوندی سانو منگنا نہیں ہوندا اس واسطے اسی فلانی جگہ تے جا کے سوال کرنے آ ساڑی اونا آگے تے اوگے سونی پچا دندے نے توجہ فرمایا چاچا کی آمدہ تو نہ سمجھ بچہ میں اس واسطے تیری کسے تصدیق نہیں کرنی جا جو کر دے ہی کر لے جو کہہ نہیں کہہ لے اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر آگیا حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ آکے اندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الجلاس بن سوید خان اللہ و رسولہ اللہ دے پیغمبر جی جلاس بن سوید رضی اللہ تعالیٰ نے اللہ اور اس دے رسول دی خیانت کی دی ہے وہو امیون ہے تو میرا چاچا وے لیکن وقت تبرات الاللہ سمہ الیکا منو سونیا ہو دی ایسی آتی دی وجہ تو میں ادھنا اپنا تلق توڑنا اللہ دی حاوی تے توڑے سامنے بھی میرے پیغمبر علیہ السلام نے ان الفاظ نے حضرت عمر بن سعد نے فرمایا مازا کالا عمروں نے آکی ہے جدی وجہ تو اینا نراد ہو گیا اینا سخت الفاظ کہہ دیتے نے حضرت عمر بن سعد کندے سونیا محبوبہ انہیں گل کی تھی واللہ لو کانا محمد صادقا لنہن سر من الحمیر اللہ دے پیغمبر علیہ السلام اگر سچے نے اللہ دی قسم اسی دے گدیاں نالوی پیڑھے میرے پیغمبر علیہ السلام نے انہیں الفاظ سنے تے صحابہ اکرام نو جمع فرما لیا صحابہ اکرام دے سامنے گل رکھی ہے اور توڑا یار توڑا ساتھی عمر کی کہہ رہا ہے گل سنیا جن توجہ دنال میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے حضرت
حضرت عمر دی طرف دیکھیا تے عمر دے الفاظ نو سنیا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کی مشورہ دے رہے اللہ دے پیغمبر علیہ السلام نو آندے نے ھذا طفل صغیر اے اللہ دے پیغمبر علیہ السلام دی اے تے چھوٹا جہا بچہ جے لا تصدقو اے دی تصدیق نہ کرے آجے وجہ کیوں نہ تصدیق کرے آجے اللہ دے پیغمبر علیہ السلام دی وَهُوَ لَا يَعِي مَا يَقُولُ اے جڑی گل کر دے نو تے اے نہیں پتہ ہے کی گل کر دا پیا اے دی عمر دا حصہ ہووے جدی اندر بندے نو پتہ ہی نہیں بچے نو پتہ ہی نہیں ہوندا اپنی زبان دے اندروں کیڑے الفاظ پیا کہندا ہے کی اپنی بولی دے اندروں کہہ رہا ہے اس واسطے اللہ دے پیغمبر چھوٹا جہا بچہ وے اور اے دے اندر اینی بھی عقل تے شعور کوئی نہیں اے اپنی زبان دے اندروں کیڑے الفاظ پیا کہندا ہے والجلاس ابن سوید یصلی معنا وهو شیخ کبیر عاقل اور جنہ جڑے اپنے چاچے دی گل کردا ہے پیا او تے ساڈے نال نمازاں وی پڑھدا وے عقل مند بندہ وی ہے بزرگ آدمی ہے 60 سال دے قریب او دی عمر ہے اس واسطے سونیا محبوبہ او دے مقابلے دے اندر اے دی گل سن کے دی تصدیق کر کے کہ تے جلاس دے بارے اندر کو حکم جاری نہ کر دیا جائے میرے پیغمبر علیہ السلام نے حضرت عمر بن سعد دے بارے اندر اپنے صحابہ دی رائے نو پسند کیتا وے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے عمر بیٹا گل سونے جدیاں گلاں نہیں کری دیاں اے چھوٹا جہا بچہ ہو کے وڈیاں وڈیاں گلاں نہیں کری دیاں نہ دیاں باتاں کریا کر اپنے چاچے نال چنگی طرح پیش آیا کر اے لوگوں سودرے دے باسی ارد گرد آن والے تھوڑی دیر واسطے دل و دماغ میری زبان دی لوگ دے نال جوڑنا تے ذرا سوچنا اللہ دے پیغمبر علیہ السلام دی مجلس ہوئے کائنات دے عزیز ترین رشتے نو چھوڑ کے اللہ دے پیغمبر علیہ السلام دی عدالت دے اندر جڑا بندہ آ جائے کم عمری دے اندر آ جاوے اور اس رشتے دے نال تعلق دے نال آ جائے میں ساری کائنات نو چھوڑ کے سونیا تواڈے قدماں دے اندر زندگی گزارنا چاہنا اس عدالت دے اندر جڑی گل لے کے آیا ہے میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ دی اور آئے جڑی صحابہ کرام نے پیش کی تھی ھذا طفل صغیر اور جڑے الفاظ دے چاچے نے کیا سی اے انت طفل غر تو نہ سمجھے اور صحابہ نے کیا ہے چھوٹا جہا وے میرے پیغمبر علیہ السلام نے حضرت عمر بن سعد دیاں گلاں دا انکار کر دیتا وے حضرت عمر بن سعد جان تے کدھر جان اپنے چاچے نال تے بغاوتاں کر کے آئے نے میرے پیغمبر علیہ السلام نے بھی انہاں دی گل دی تصدیق کرن تو انکار کر دیتا وے مسجد نبوی دا سین ہے حضرت عمر بن سعد رضی اللہ تعالی اپنے چھوٹے چھوٹے قدماں نال باہر جاندے نے پہ نکل دیا اسرا کر کے اس ذات دی طرف توجہ کیتی ہے جڑی ذات ساریاں دا دھیان رکھن والی ہے جڑے نادان بچیاں دیاں بولیاں بھی سنن والی ہے جڑے بڑے گناہگاراں دی گل بھی سنن والی ہے جڑے پرندے چرندیاں دی گل سنن والی ہے حضرت عمر بن سعد نے ایسا اپنے رب نے گلاں کیتیاں عرض کیتی اللہم ان کنتو صادقا فصدقنی وان کنتو کاذبا فکذبنی اے اللہ سونیا چاچے نے بھی انکار کر دیتا اللہ سونیا تیرے نبی دے صحابہ نے بھی میری گل قبول کرن تو انکار کر دیتا اللہ سونیا تیرے نبی دی عدالت دے اندر تیرا غلام تیرا بندہ جیڑا وے اے گناہگار ہو گیا جھوٹا پا گیا اللہم ان کنتو صادقا فصدقنی اللہ اگر میں سچا تے میری سچائی دا اعلان کر دئی اگر میں جھوٹا ماں تو جاننا میں جھوٹ نہیں بولیا اللہ میں یہ سچائیاں دے بارے اندر میری مدد فرما دے اللہ ذوالجلال والاکرام نے اے ست آسماناں دے اوتے اور جناب جبریل نو حکم دے دیتا وے عمر بن سعد چھوٹا جہا بچہ مسجد نبوی دے سین چو جے باہر نہیں نکلیا آسمان والے رب دا حکم آ گیا جبریل جی رب جلیل کی آڈر ہے فرمایا میرے پیغمبر دا چھوٹا جہا ادنا جہا سیابی پریشان ہے جا جا کے او دیاں تصدیقہ کر دے اللہ دا قرآن بولیا تے کی آمدہ ہے یحلفون باللہ ما قالو وَلَقَدْ قَالُوا كَلِمَةَ الْكُفْرِ وَكَفَرُوا بَعْدَ إِسْلَامِهِمْ اے چھوٹا جہا ندان بچہ بھی اپنے رب نو آوازاں مارے تے دیاں بولیاں کون سندا اے دا جواب کنے دیتا ہے
او تو اس ندان نال بھی گیا گزریا وے تے پھر آخری مثال ٹھیٹھاں کو دے دیندے نے آندے نے جی جج نو ملنا ہووے تے وکیل کرنا پیندا وے کسے بڑے کول جانا ہووے تو دے منشی دے نال گل کرنی پیندی ہے اللہ دی قسم ہے اوے وکیل جڑے نے اے تیرا میرا مقدمہ لڑ دے نے لیکن جج دی مثال میرے رب واسے فلا تضربوا للہ الامثال اللہ واسے مثالہ کوئی نہیں اور جج ہووے جڑا وکیل دا محتاج ہے میرا رب کسے دا محتاج تے جے جج دے سامنے کوئی بولی ہور والی آجے تے پھر او دی گل سن سکدا مثال دے طور تے پنجابی جج تے سندھی وکیل آجے یا بلوچی آجے تے او دی گل انہوں سمجھ آئے گی یا کٹھے 5-7 اسی ساری رل کے جا کے تے جج دے سامنے کھلو کے اپنی اپنی گل رکھیے او مان سکتا سن سکتا سمجھے گا تو اڈی دے لگتا سمجھدا اور جج سمجھے گا سارے دی کٹھی بولی وکری وکری بولی سمجھ سکتا ہے اس واسے اللہ واسے کسے بندے دی مثال دینی چاہیے دی کسے طرح دی بھی ایسی مثال دینی چاہیے دی اس رب دی طرف دعوت دے رہے ہوا جڑا رب ایک وقت دے اندر ساری کائنات دی سندا ہے اور ہر بولی دے اندر سندا ہے اس مالک نو بلانا ہوئے انہوں آواز دینی ہوئے انہوں پکارنا ہوئے اور تو اللہ تعالیٰ نے تینو کیڑے دے نالو اللہ بنایا ہے اللہ نے تینو ایمان دی دولت عطا فرمائی ہے اللہ نے تینو عقل تے سمجھ تے بوجھ عطا فرمائی ہے تے اللہ دی طاقت ہوئے اور ایسی جڑیاں سرگوشیاں کرنے ہیں اللہ او بھی سنم دی طاقت رکھ دا ہے اس واسطے اس رب نو پکاریا کر اور جڑی مردی بولی وچ پکاریا کر انہوں جس طرح بھی پکارے او سنم واسطے تیار ہے میں کیا نہ میرے مسلک دی دعوت کی ہے گل مکا دئی ہے اور سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول اور سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول ہندی وچ بول یا بنگالی وچ بول چینی یا ملائی پرتگالی وچ بول اور بول انگریزی پاویں فارسی چ بول اردو سرکی یا بنارسی چ بول اور سارے دی اللہ ہی پکار سندا سارے دی اللہ ہی پکار سندا وارو واری نہیں جائی کو وار سندا اور کہندا نہیں جے ٹھہر جو او کہندا نہیں جے ٹھہر جو لاہور والیو تسی پہلے بولو ہاں پسور والیو اور کہندا نہیں جے ٹھہر جو ساہیوال والیو تسی پہلے بولو خانے وال والیو اور کہندا نہیں جے ٹھہر جو وزیر آباد والیو تسی پہلے بولو فیصل آباد والیو اور کہندا نہیں جے ٹھہر جو سکھر والیو تسی پہلے بولو ہاں پکھر والیو اور راہ والی چپ بولو گکڑ والے ہو اور کہندا نہیں جے ٹھہر جو قصور والے ہو تسی پہلے بولو ہاں پسرور والے ہو نہ ہوا کے نیڑے آ جو دور والے ہو خاکی ناری چپ بولو نور والے ہو نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگل اعتوار انہوں جدو بھی پکارو انہوں جدو بھی پکارو او پکار سندا او ستار تے غفار تے قہار سندا